بس میں نہیں اج کھلونا، میں اج رانڈ پئی۔ وے ککی، وے میں تینوں آہنی بے ایمانا، تے جا کے لڑائی کتوں ہے؟ لڑائی پے گئی اگے چودھری بندہ، پرچہ ہو جاسے۔ میری گل سن، میں پیسے دتے نے، کوئی اللہ واسطے نہیں دتے، پیسے میں واپس نہیں دینے؟ ہاں؟ پیسے نہیں دینے، انہاں دی منت ترلا کرساں، انہاں نے آکھساں کہ ساڈے روپیہ دیو، ادھارے لے لیندے تے ہن دیندے کیوں نہیں ہو؟ منتاں نال پیسے نہیں دیندے پئے، 100 واری منگ چکا، نہیں دیندے پئے۔ دشمنی تاں توں آپ کھتی ہے، نہ روپیہ چا کے دیویں تے نہ لڑائیاں پاویں نا۔ نوری، اج مینوں روک نہ، کیونکہ لڑائی پونی ہے تے پوے پئی، کیونکہ زمین توں میں وادھو، اس توں بعد پولیس والیاں نال میرا تعلق، اس توں بعد تھانے کچہریاں چ میرا تعلق، میں انہاں نوں ہرا کے کھڑوساں۔ وے ککی، اوندا پتر وی جگا ہے، او وی تیرے بکھے پے سکدا، توں بڈھا بندہ ہے، لت بانہہ بھنا بس، اوہدے توں انہاں نے پیسے کھانا پھدا چھڈے۔ توں لت بانہہ دی گل کرنی ہے، انہاں مینوں چھمکی وی ماری، میری انگل ٹٹ گئی، لت میں آپ بھن کے تے مضبوط کر لیساں۔ توں تے لڑائی گھتنی، میں عورت ذات، میں لاگے کوئی نہیں آونا، میں آکھنا شابا کم جاری نے، اے جانے تے تساں جانو۔ توں ایں کر، مڑ گھرے جاندی رہ، میں اتھے ایڈی گل میں پھر پا۔ وے کھلو جا ککی۔ وے کھلو جا۔ چل اگے لنگھ۔ پھر تے میں لڑنا، ذلیل دی بچی آ۔ آ چاچا، آ ساڈے بوہے تے آئے بیٹھے نے، مینوں ایہہ دسو ہن تسی چاہ پیسو کہ بوتل پیسو کہ حلوہ بنا کے کھواواں؟ سانوں ایہدی کوئی لوڑ نہیں، جیہڑے پیسے لیائے نے نا 60,000، او سانوں دیو چا، تہاڈی مہربانی۔ آ چاچا، پریشان نہ ہو، میں جانا فیکٹری، اوتھوں چیک کٹ کے تے فوراً تینوں پیسے لیا کے دے دینے۔ ہاں چاچا جی، ساڈی فیکٹری بڑی وڈی ہیگی اے تے روزانہ دی کوئی 80 کو گڈی ساڈی جیہڑی ہے نا مال دی جاندی اے بھری کے۔ توں ٹینشن نہ لے، پیسے تیرے انج آئے سمجھ جیب چ ہی نے۔ آ تہاڈی فیکٹری ہے کس چیز دی؟ اوئے ہوئے ہوئے، کی پچھ لیا ای؟ او پچھ کے میرے گلے نوں اگ لا دتی۔ او ساڈے کاروبار وڈے، او فیکٹریاں وڈیاں، دولتاں وڈیاں۔ تے توں پچھ کے سانوں کدھرے ڈاکا پواؤں ہے؟ اوئے، ایہہ گلاں نہیں پچھی دیاں ہوندیاں۔ آ کملے بندیا۔ چاچا جی، میرے بندے دے کہن دا مطلب ایہہ ہیگا کہ جیہڑی ایہہ اسی فیکٹری ہے نا، ایہہ اسی راز چ رکھی ہوئی ہے۔ کیوں کہ اوتھے بڑیاں قیمتی چیزاں بندیاں ہیگیاں نے۔ کدھرے ایہہ نہ ہووے نا کہ پتہ چل جاوے تے ایویں کوئی چوری ڈکیتی ہو جائے ساڈی فیکٹری چ۔ باقی تسی جیہڑا ہے نا پریشان نہ ہووو تے تہاڈے پیسے جیہڑے نے اسی آپ خود گھر چل کے دے کے آواں گے۔ او میاں، ہن تہانوں آن دی کوئی ضرورت نہیں۔ اے پیسے تہاڈے گھر پہنچ جان گے۔ اوئے اللہ دے بندیو، 60,000 دیاں تے میں مہینے دیاں چاہواں پی جانا۔ او 40,000 دیاں تے میں سگرٹاں پی جانا۔ او 2.5 لکھ روپے دے تے میں مہماناں نوں کھانے کھوا دینا۔ تے تہاڈے پیسے دی کیہڑی ایڈی وڈی گل ہے؟ ابا جی۔ ہاں، صحیح کہہ دتا جے، ابا ہی ہے ساڈا۔ ہاں، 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 ابا ہی لگیا نا، اپنے پیواں دی عمر جیڈا ہی ہیگا۔ او نا، تہانوں پتہ نہیں ہیگا ابا جی، ہالے کل شام دی گل ہیگی اے کہ ایہناں دے آئے نے یورپ چ یار دوست، فیکٹری دا مال شال لین واسطے، تے شام دا ہی جیہڑا کھانا ہیگا نا، اوہدا گھٹو گھٹ 2 لکھ روپیہ بنیا اے بل۔ ہاں۔ آ منہ بند کر لو، نم تھلے بیٹھے نے، کدے کاں مٹھو سٹدے نے تے اگر جاؤ میں تہانوں پیسے دے دیساں۔ ٹھیک ہے ابا جی، دھیان نال جانا جی۔ جاؤ جی، جاؤ۔ ہاں، ویکھیا ای ہن میریاں چھڈنیاں لمیاں لمیاں۔ بس ابا مال لئی آوے تے آپاں کھادے جساں تے موجاں ماری جساں۔ آ جا، آ جا، آ جا، اتھے نہ بہو، کوئی ہور سر پا دے۔ پیسے کڈھ میرے۔ پیسے دے کے سکدا۔ میں تینوں اج نہیں جاون دینا۔ میں پیسے لینے، میں پیسے لینے۔ اوئے چپ! اوئے آ بے ہوش ہو گیا میرا پت، مینوں کی مارے؟ اوئے کدھر گیا؟ اوئے کی کر چھڈیا سو؟ اوئے میرا پت مر گیا۔ جا ٹٹدا ساڈا۔ نہیں کرتی۔ آ تے سائیں نوں پانی چھٹے مار تے ہوش دیوا۔ میں کچھ نہیں اتھے آ جا۔ او میں تے کچھ نہیں کیتا، میں تے جھوٹے لین کھوتا سمجھ کے۔ میں تینوں اوہدوں گل کیتی اے بھئی ایہو جہی حرکت نہ کریں۔ ہن اوہدا سائیں بے ہوش ہویا پیا تے ہن روپیے بھرنے پیسن۔ ہن چٹیاں جھل۔ آ لیو لوکو۔ میرا پتر مار سٹیا ایس۔ وے چودھری ککی نے میرا سائیں مار چھڈیا۔ او میرا اکو اک پتر۔ آ لیو۔ اوئے میری کوئی سندا نہیں پیا۔ اوئے پنڈ آلیو، اوئے میرا سائیں۔ اوئے میں تھانے جانا۔ اوئے میرا سائیں مار چھڈیا۔ نی کی کہندی اے؟ نی میرا سائیں مار چھڈیا۔ اٹھی گو۔ او جدوں جان نکلن لگدی اے، بندہ حرکتاں کردا اے۔ آ لبھ گیا موبائل۔ لبھ گیا، لبھ گیا۔ موبائل آ گیا۔ اللہ اکبر بھائی۔ اندر بھج جا۔ ابا، بگلے دا بچہ راہ چ مڑ کے واپس آ گیا، مڑ۔ اندر بھج جا، اوئے اندر بھج جا۔ ایویں منہ کھوتے طرح پٹی پیا۔ او تے وگ گئے۔ آ بٹیرے۔ ہاں ابا۔ آ جیہڑا ننے دتا نا لکھ روپیہ کمپنی واسطے، ہاں۔ او ہن میں جانا اوہدے کول لے آؤنا۔ جا لے آ۔ اوئے او نا تیری ماں وی لڑدی پئی اے، مینوں آکھے میں جتیاں کپڑے لیا دے، ہن میں دس بھئی میں لکھ پھسا بیٹھا، ہن میں کی کراں؟ لڑنا ہی بندا ہوندا۔ مینوں جتی نہیں لے کے دتی، او ننے پیو نوں توں لکھ روپیہ نہ۔ اوئے ہاں جی، اوئے۔ اوئے کھلو۔ کسے دی کسے پائی میں۔ اوئے کھلو تے جا، گل تے سن لا۔ او کھلو جا۔ اوئے، اوئے، اوئے۔ او کھلو جا۔ کھلونا تے تیرے۔ ایدھر، ایدھر آ۔ آ میری گل تے سن لا نا۔ ہن ماریں نا، میں آمدا۔ آ اک آمدا، آمدا، ماریں نا۔ آمدا، باہر، باہر۔ ماریں نا ہن۔ اوئے ہاں نہیں۔ آ میری گل سن، تینوں میں لکھ روپیہ لیا دینا۔ مینوں نہیں پتا اودوں لکھ لینا یا ککھ لینا ای۔ مینوں 20,000 دیسیں تے تیری جان چھٹسی، نہیں تے کائی نہیں چھٹنی۔ غریب لوگ، گھٹیا لوگ، او میں لکھ روپیہ آہنا، توں 20,000 تے ڈگی پئی ایں۔ اوئے ابا، لے کے دے چا، نہیں تے اپنے کٹ کٹ کے مار دیسی اے۔ ہن جانا، ہن اوہدی منت ترلا جا ننے دی کرنے آئے۔ جلدی جا۔ صبر کر، میں جانا۔ اچھا، تے تیرے جاون دے طریقے اے نے کہ میں باہر جاواں، ہوٹل توں چاہ پیواں، اس توں بعد چرس والی سگرٹ پیواں، اس توں بعد جیہڑا ہے نا، میں ایہدے توں جان چھڈوا کے جاواں۔ ننے نوں فون کر، ننا آپ ایتھے آوے پیسے دیون۔ اوئے او بے وقوف رن آ، اوئے او کوئی میرا بھنوئیا لگدا جیہڑا مینوں ایتھے آ کے پیسے دیسی؟ او لوڑ آپاں نوں اے، لینے آپاں نے، او مینوں جانا پونا لون۔ ہاں اماں، میرا پیو صحیح پیا آہندا اے، اوہنے آپدے آپ کوئی نہیں دینے، ببر بھیڈ دے سر والا۔ چپ کر جا، ٹٹانا جایا۔ اوئے، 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 کھلو جا، کھلو جا۔ آ میرے مگر کیوں پئی اے؟ جاؤں گا لون۔ اچھا ٹھیک اے، 2 گھنٹے بعد توں گھر ہوویں، نہیں تے میں تیرا اج قیمہ بنا دینا۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، جاندا پیا۔ چل حرام دیا، بسترا جا کے وچھا۔ کہ اماں، میرا پیو کوئی نہیں ہیگا؟ بکواس نہ کر، بیماری پینا، جیہڑا کوئی نہ پیو دا پیو اے، او پیو نال وی ودھ اے۔ دُر پھٹے منہ تیرا، کی ہویا تینوں؟ میں 3 لکھ دی ویچی مینہہ۔ 2 لکھ جگا میرے کول لے گیا ادھارا۔ میں اوہدے کول لون گیا پیسے تے میری اگوں بے عزتی کیتی اے۔ آ تینوں پتہ نہیں اے چن بدمعاش دا، توں مینوں دس نہیں پیسے دیندا دا، دو کی تینوں چار لے کے دیساں۔ اوہناں کوئی نہیں دینے، او دوواں پیو پتر لعنت گھول تے پیتی ودے۔ آ میں لے لیساں، میں اوہناں دے سر کٹ کے وی پیسے لے لیساں۔ چل آ، چل میرے نال۔ چل آ۔ نوریا، اورے وی نا۔ آ بھانڈے ایتھے مشین تے کیوں رکھنی اے؟ آ تے نگاہ کوئی نہیں آندا پیا۔ چاہ پکائی اے، اتھے ہی پٹھے مجھی دے کترے، اتھے ہی چ رکھی پی کے۔ میں ہن گھر دا رولا پاونا نہیں چاہندا۔ میں تینوں دوسری گل کروں ہاں۔ دسو جی۔ جیہڑی اوہناں اپنے نال کیتی اے نا، مینوں بڑا دکھ اے۔ تے میں آہنا بھئی سدھی انگل نال گھیو نہیں نکلدا، تے انگل ہن ٹیڑھی کرنی پوسی۔ تے میرا کوئی وی حل اے۔ کی؟ تسی یا میری سن لئی یا سنا لو۔ چل سنا۔ ہیں۔ اوتھے اگر توں بولیا تے مڑ میرے توں بندہ برا کوئی نہیں۔ توں تاں ایہدے پیسے کھوا آیا، جیہڑے چار آنے میں رکھے ہن، اے آ لے۔ ہن کچھ میں گھت لا۔ اے میں گھت لینا تے میری چپ اے، جو کرنا ای اوتھے کریں۔ چل اگاں ہن ٹر تے صاحب جی آئے ویلے منت کرا لو۔ تے اوتھے جا کے رولا نہ پاویں۔ نہیں، چلو۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ایہہ شکر ککی من گیا۔ آ جٹیے، میرے پیسے دیو، جلدی کرو۔ لکھ روپیہ پورا جلدی لیاؤ۔ وے، نہ کوئی بھرجائی، نہ کوئی بھین، نہ کوئی باجی، نہ کوئی آپی، نہ میرا آ کے لیندا پیا کمینیا جیہا۔ وے جگیا! اک پیسے دینے، چاٹاں ماردے نیں۔ تینوں میں دسنی آں ہن۔ جگیا، تینوں پتہ اے، ایہنے اپنی کوڑی زبان چوں میرا ناں لیا، نہ کوئی بھرجائی کہی اے، نہ کوئی بھابی کہی۔ پیسے دے، پیسے دے میرا لکھ روپیہ، جلدی کر۔ اوئے۔ ہاں۔ جگے دے گریبان نوں ہتھ پا لیا۔ میں مڑ پاساں گریبان نوں ہتھ۔ اوئے بے غیرتا، چھڈ دے۔ زندگی چاہنا تے بچ جا میرے کولوں۔ میں ست قتل کیتے ہن، اٹھواں تینوں کرنا تے میرے واسطے کوئی مشکل نہیں اے۔ اوئے تینوں غیرت آنی چاہیدی اے۔ اوئے توں میرے گھر چ آ کے اچی آواز بولدا پیا ایں۔ اوئے تینوں نہیں پتہ چلیا تیرے کول تیری بھابی بیٹھی؟ ایہنوں تاں اینا پتہ ای نہیں ہیگا کہ اسیں جدوں بندہ مارنے آں نا، تے سانوں انج لگدا جیویں اسیں کوئی مویا کتا ماریا اے۔ اوئے آ لے، اوئے مر گیا تے میں عدالتاں جاساں، تھانیاں چ لتر کھاساں، او ساری زندگی چکیاں پیندا رہساں۔ او ویکھ تاں سہی۔ اوئے، کی کیتا ای نا چا؟ اوئے ابا، ابا، باپ وی مر گئے۔ باپ نہیں مر گیا۔ ایہہ تساں مار چھڈیا۔ میں تہانوں آکھیا لوکاں توں پیسے چکو، تہانوں میں آکھیا بندے قتل کرو؟ ابا، اسیں نہیں ایہنوں ماریا، آپ ای مر گیا ہیگا۔ آپے مر گیا؟ آپے کیویں مر گیا؟ اوئے ابا، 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 ابا۔ ہاں۔ پیسے لون آیا اے تے اینوں میں آکھیا بھئی ٹھیک اے، میرا ابا آندا، تینوں پیسے دینے آں۔ کھڑے کھڑے میں مرگی دا دورہ پیا تے ڈگ تے مر گیا۔ جتی سکا۔ اوئے تے واقعی مویا پیا۔ اوئے ابا، اج توں چا تے سانوں بچا، تینوں کسے نہیں پھڑنا۔ انہاں آکھنا جوان پتر بھرا تے میرا بڑا تھانے چ جی ڈردا۔ او مینوں چوا، اینوں چوا۔ اینوں جا کسے بیاہ سٹ آ، یا کسے کھاڑے سٹ آ۔ او میں کسے بھوں دی دھاڑے دب آؤنا۔ آکڑ گیا، آکڑ گیا۔ اوہ۔ آکڑ گیا، یہی آ کوئی گندی نسل دا۔ ابا چا لے، ابا چا لے جی، میں غریباں دے حق چاہنا۔ اوہ اچھا مردہ۔ اوئے میں کہنی آں اینوں باہر تک ابے کول چھڈا آ۔ اور چل، اور ریڑھی تے رکھا، ریڑھی تے، ریڑھی تے رکھا۔ بوہا تے لنگھا دے، ریڑھی تے رکھا آ۔ نی جٹی، تیرا مندا کتھے؟ آ جاندا گھرے ای اے، کی گل اے؟ نی بھیڑی، مینوں اوہدے نال کم اے، مڑ ای میرا بھرا اے۔ ایڈی وی گل کوئی نہیں، تسیں ساڈے دشمن نہیں او۔ لو، آ گیا جی جگا۔ بسم اللہ کراں، جگ ماہی، میری گل سن شہزادے۔ ارے آ۔ اوتھے آ بڑا، میری گل سن، ارے۔ ہیلو۔ ہاں، واہ جی واہ، کیڈا مشورہ دتا ای۔ اے آ پھڑ 2 لکھ روپیہ، تے شامیں مینوں 5 لکھ روپیہ لیا کے دے دیویں، تقریباً 5:30 بجے تک پہنچا دینی۔ پہنچا دیساں۔ توں ایں کر، میرا بندہ وی کھڑا اوتھے، تیری سوانی ویکھی۔ ہاں۔ اوتھے چل۔ بس ٹھیک اے، توں چل۔ چلو صاحب جی۔ چلو۔ ایدھر آ نا ذرا، ایتھے بہہ ذرا۔ اس ماں نوں کاہدا 2 لکھ دے دتا ای؟ آ خوشیاں، بلے بلے امیر ہو گیا سی۔ 2 لکھ روپیہ دتا، ٹھیک 5:30 بجے 5 لکھ روپیہ ملنا۔ میں کوئی بے وقوف ہاں؟ میں تیرا سائیں، میں بڑا چلاک ہاں۔ لکھ دی لعنت تیری ایڈی گندی سوچ تے۔ کیوں؟ کمینیا، تینوں ایہہ پتہ ای کوئی نہیں کہ اسیں مل کے سارے پنڈ نوں چونا لایا اے، اوہ سانوں چونا لا گئے نیں۔ ایہہ تیرا 2 لکھ روپیہ کوئی نہیں ملنا، بھل جا۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔